السلام علیکم دوستو۔ سیانے دسدے کہ جیہڑا سدھے پیریں نہیں نا چڑھدا، سائیں پٹھے پیریں چڑھا لیندے۔ آہ جیہڑے ہڈ حرام بندے نا، اوہناں دی نذر میری ویڈیو آ کہ اک مالک سی تے اوہنے کھوتا رکھیا سی، تے اوہدے اتے اوہنے نمک لد کے نا تے ندی اوہ پار لجانا ہوندا سی۔ تے کھوتے نے کرنا، نمک دا وزن زیادہ ہوندا سی، اوہنے نا ندی دے وچ تن چار ڈبکیاں مارنیاں تے نمک کھر کے تھوڑا ہولا ہو جانا۔ مالک بڑا اکیا۔ مالک نے کہیا، اچھا، ایہہ نہیں ٹلدا۔ مالک نے کی کیتا؟ مالک نے میاں اوہدے اتے اک دن روں لد دتی۔ جدوں روں لدی، کھوتے نوں عادت سی ہن ٹبی مارن دی۔ جدوں کھوتے نے ٹبی ماری، اوہ روں دے اتے وچ پانی پیا۔ جدوں پانی پیا، روں ہو گیا بھارا، تے کھوتے ہونی وچ ہن ڈبے پھرن۔ ہاں، تے جدوں ڈبے تے فیر اوہنوں سرت آئی وی یار، میں تے گجھیا گجھیا نمک دا، تے ایہناں نے سائیاں نے لد دتا میرے اتے روں۔ آہ جیہڑے ایداں کردے آ نا، اوہناں دی نذر ایہہ ویڈیو آ۔ آہ پچھے اک لگا آ ساڈے، ایہدا وی ایہی کم آ۔ یقین کرو، ہڈ حرامی دی کھیر آ۔ مینوں بندے کہندے وی استاد جی، ایہدا کی کرنا؟ میں کہیا، ایہنوں یار کالیاں مرچاں دا نا کاڑھا دیوو، فیر ایہہ صحیح ہو جاؤ۔